الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بسد واجب الاحترام زینت محفل علماء کرام میرے انتہائی قابل قدر محترم المقام عزت مآب جناب حضرت علامہ مولانا دلدار حسین رضوی صاحب، واجب الاحترام پیر طریقت صاحبزادہ والا شان جناب حضرت قبلہ صاحبزادہ پیر سید مدثر عزیز شاہ صاحب، برادر مکرم عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا مفتی ڈاکٹر امتیاز حسین چشتی گولڑوی صاحب، دیگر انتہائی واجب الاحترام وارثان محراب و منبر، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آج دی بابرکت محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے ذیشان سیال صاحب کامران صاحب نے انتہائی محبت اور عقیدت نال منعقد کرن دا شرف حاصل کیتا۔ علماء کرام سٹیج دی زینت نے میرے تو پہلے فخر السادات استاذ العلماء حضرت علامہ مولانا صاحبزادہ پیر سید امتیاز حسین شاہ صاحب قاظمی، خطیب اعظم دربار عالیہ بری امام شریف، انتہائی خوبصورت پرمغز علمی ہر اعتبار نال خوبصورت تحقیقی خطاب فرما رہے سن۔ انہاں تو بعد میرے جیسے ایک طالب علم دی تقریر کرنا یا پھر تسی وقت نکال کے میری تقریر نو سننا یقینی طور تے تواڈی محبت اعلیٰ ظرفی حسن ظن نے اللہ کریم اپنی بارگاہ قبول فرمائے۔ لمبی گفتگو نہیں، جڑے کلمات میں حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا او دے ضمن چند گزارشات پیش کر کے میں بھی انشاءاللہ اجازت چاہوں گا، پھر میرے تو بعد ثناخوانی بھی ہوئے گی۔ اللہ کریم نے ارشاد فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ، ایمان لے آؤ اللہ تے اور اللہ دے رسول تے۔ اللہ دا اے حکم ہے کہ ایمان اللہ اور اللہ دے رسول تے لے آؤ، اے حکم دے کے نال ہی جڑا اگلا حکم ہے او اے وے وَتُعَزِّرُوا، عزت کرو میرے رسول دی، وَتُوَقِّرُوا، توقیر کرو مصطفیٰ کریم علیہ السلام دی۔ مفسرین فرماندے ہیں کہ توزر اور توقر یہ دوویں جڑیاں ضمیراں توزر اور توقر نال نے یہ رسول وال لوٹ دیاں، پیچھے حکم ایمان دوواں تے لے آندا اللہ تے بھی اور اللہ دے رسول تے بھی، لیکن وہ فرماندا کہ عزت رسول دی کرو، توقیر بھی رسول دی کرو۔
گل دی سمجھ نہیں آئی کہ ایمان اللہ تے بھی اور اللہ دے رسول تے، لیکن عزت صرف رسول دی کرو، توقیر صرف مصطفیٰ دی کرو۔ میں عالم تصورات وچ پوچھیا مولا اپنی عزت دا حکم کیوں نہیں دیتا، صرف محبوب دی عزت دا حکم کیوں؟ آواز قدرت آندی مینوں پتہ ہے کیونکہ میں اس مخلوق دا خالق ہاں، مینوں پتہ جدوں بھی رولا پینا میریاں رکعتاں تے نہیں پینا، یار دیاں صلاتاں تے پینا۔ اس واسطے میں یہ واضح کر دیتا عزت میرے رسول دی کر، توقیر مصطفیٰ کریم دی کر۔ توزر اور توقر دونوں دا معنی عزت ہے۔ علماء تشریف فرمان میرے نالو سینئر، توزر بھی عزت توقر بھی عزت، فرق کی ہے؟ فرق اے توزر او عزت ہے جیڑی سامنے ہوئے ظاہری۔ شاہ صاحب تشریف فرما سن، اسی واہ واہ کیتی، ہن اسی برائیاں شروع کر دئیے، اے ہوندی ہے منہ تے عزت دے ٹر گئے تے میں آکھیا بہت خوبصورت خطاب کر کے گئے، واہ واہ ہو گئی خوبصورتی دے نال، منہ چونا دے پھل جھڑ رہے سن سرکار دی تعریف کر دیاں۔ اے کنڈ پیچھے جڑی تعریف ہے اینو آدھے نے توقر، اے تاں ہوندی ہے جے اندروں ہو گئے تھے۔ رب آکھیا توزر بھی کر تے توقر بھی کر، یعنی لباں تے بھی اظہار مصطفیٰ دا ہوئے، دل وچ بھی اقرار مصطفیٰ دا۔ پھر وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا، پھر او فرماندہ صبح شام میری پاکی بول۔ ہن ایتھے روک کے ایک گل اور عرض کر دیاں، توزر عزت رسول، توقر توقیر رسول، تسبحو تسبیح اللہ دی، اینو بعد وچ رکھیا، عزت و توقیر مصطفیٰ پہلے رکھی۔ بھئی تعزیر مصطفیٰ توقیر مصطفیٰ مقدم ہے، تسبیح کر دیتی مؤخر۔ یا اللہ یہ کیوں؟ فرمایا یہی تے اصول دسنا سی کہ لاکھ تسبیح پڑھ جے یار دی عزت نہیں، یار دی توقیر نہیں، تسبیح کیڑے کھاتے؟ تسبیح کس کھاتے دی؟ جتنی مرضی عبادت کر، ابلیس تھوڑی عبادت کی تھی۔ توجہ ہے میرے بھائی؟ اچھا گل سنو، توڑے تے پابندی شاہ صاحب میرے واسطے لا کے گئے، میں تو انہوں اجازت دینا جڑا جانا چاہتا ٹور دے، وہ پابندی وہ ختم ہو گئی، انہاں اپنے تک حکم فرمایا کہ کوئی بندہ اٹھے نہ، ہن کوئی جانا چاہتا تے ٹور جائے، میں تے 5-7 گھنٹے لانے۔ اگر تسی سبحان اللہ چنگی اچھی آکو گے جڑے 5 گھنٹے دوں او دے وچوں 4.5 گھنٹے گھٹان دی کوشش کراں گے، آکو سبحان اللہ۔ مہربانی کرنا محبت اور عقیدت نال بولو، بس تانوں پتہ ہی نہیں لگنا میری تقریر مک جائے گی۔ 2-3 گلاں میریاں سمجھو بس۔ ابلیس عبادت کیتی کتنی؟ 6 لاکھ سال یا 7 لاکھ سال؟ جنت وچ قیام فرشتیاں دا امام، 80,000 سال بیت المعمور دا طواف کیتا ابلیس نے، جان دے ابلیس شیطان، 80,000 سال بیت المعمور دا طواف کیتا، 6 لاکھ یا 7 لاکھ سال فرشتیاں نو درس دیتا، جنت وچ قیام فرشتیاں دا امام۔ یہ لایا کہیں سی؟ اللہ ہی لایا نا یار، بولو تے سی۔ تے پھر رب نو پتہ نہیں سی بھئی اس کل میں جدو آکھنا آدم نو سجدہ کر اس میری مننی نہیں، تے پھر فرشتیاں دا امام بنایا کیوں سی؟ آج لوگ آدھے نبی کو پتہ ہوتا، تے پھر رب کو پتہ ہوتا کہ ابلیس نے مننی نہیں، بیت المعمور دا خطیب لایا کیوں؟ اے ویکھو کہ جو ساڑھے نال ہویا جنہوں نے ووٹ دیتے ہیں، انہوں چڑھن دیو ساڑھے بوئے تھے، سانو پتہ لگ نہیں گیا، سانو تے بعد ہی پتہ لگ گیا نا، تے رب نو تے پہلے ہی پتہ ہے، او اللہ الغیوب غیب دے خزانے دا مالک ہے، جدوں انہوں پتہ ہے، اس دے باوجود فرشتیاں دا امام کیوں بنا رہا؟ میں کہا مولا 7 لاکھ سال چھٹی دے دیتی، عبادت کردہ رہا، 80,000 سال بیت المعمور دا طواف کردہ رہا، فرشتیاں نو درس دیندہ رہا، ایڈی لمبی چھٹی کیوں دیتی؟ آواز قدرت آئی اس واسطے دیتی، کل کوئی 70 سال عبادت کر کے آکھے مجھ سے بڑا مواعد کوئی نہیں، اے میں انہوں دسنا سی کہ اے درویک عبادت تے آکڑی نہ، عبادت تے مان نہ کری، 7 لاکھ سال دا عبادت گزار ہوئے، جنت وچ قیام ہوئے، فرشتیاں دا امام ہوئے، میرے نبی دا بے ادب ہوئے، میں عبادت ٹھکرا دیاں گا، نبوت دا گلہ برداشت نہیں کرا۔ جس آدم علیہ السلام دی بے ادبی کی تھی، کی آکھیا؟
انا خیر، میں اس تو بہتر، میں اس تو بہتر، کیوں بہتر ہے؟ اس تو خلقتنی من نار، میں آگ دا بنیا، وخلقتہ من تین، او مٹی دا بنیا، میں بہتر ہاں۔ رب نے فرمایا خبردار، ہمیشہ میں تنو آکھیا ہے، آج تک تو میری حکم عدولی نہیں کی تھی، یا ابلیس ما منعک اللہ تسجد اذ امرتک، آج میرے حکم دی عدولی کیوں کی تھی؟ اگو کی آفدہ ہے، کہندہ لم اقل لی اسجد لبشر، میں اس بشر نو سجدہ کرا۔ سب تو پہلا بشر کون ہے؟ آدم۔ تے سب تو پہلے نبی ظاہری طور تے کون تشریف لے آئے؟ آدم۔ تے سب تو پہلے نبی نو بشر کہیں آکھیا؟ تُسی میری گل نہیں سمجھے۔ سب تو پہلے نبی نو بشر کس آکھیا؟ ابلیس نے، شیطان نے۔ پتہ لگا نبی نو بشر آکھن دا موجد شیطان دے۔ سب تو پہلے نبی نو بشر شیطان نے آکھیا ہے، کسے مسلمان نے ماز بشر نہیں آکھیا۔ یاد رکھنا، ماشاءاللہ یاد رکھیا جو۔ اور پھر جس وقت اس آکھیا کہ میں سجدہ نہیں کرنا، اپنے سجدے دے بارے چکم دے، اگ دے انگاریاں تے کرانگا، تپدی ریت تے کرانگا، میں کنڈیاں تے کرانگا، لیکن بشر نو سجدہ نہیں کرنا۔ رب نے فرمایا اچھا پھر چل، فخرج منہا، لوٹا بھی چوکتے بسترہ بھی چوک، آدھے نا بوری بستر گول کر، کدھر اور نہ سمجھے آجے، نکل، کتوں نکل؟ جنت چو نکل۔ اچھا ابلیس نے جدو آدم نو بشر آکیا کتھے سی؟ جنت اچھ، کتھے سی؟ ذرا جنتی بولو۔ ابلیس جدو جناب آدم نو بشر آکیا جنت ویچ سی، تو رب آکیا فخرج منہا، یار جڑا جنت چ کھلو کے نبی نو بشر آکے رب کڑ چھڑے، تے جڑا جنت وڑے ہی نہیں باہر کھلو کے بشر آکے، او دا استقبال ہوئے گا۔ فرمایا نکل باہر۔ اس آکیا جڑی میں خدمت کیتی، تبلیغ کیتی، فرشتیاں نو درس دیتا، بیت المعمور والی مسجد اودی امامت کیتی، میں بیت المعمور دا طواف کیتا، اے دا اجر دے۔ فرمایا میرے نبی دے بے ادبا و ان علیک اللعنت الی یوم الدین، جا قیامت تک لعنت۔ اچھا اے دسو آدم کون سن؟ انی جائل فی الارض خلیفہ، اللہ دے کی سن؟ خلیفہ۔ ابلیس ہے خلیفے دا انکار کیتا، تے اگو انعام کی لبیا، وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَىٰ يَوْمِ الدِّينِ، قیامت تک لعنت۔ جس خدا دے ایک خلیفے دا انکار کیتا قیامت تک لعنت، تے جنہ مصطفیٰ دے 3 خلیفیاں دا انکار کیتا۔ اس گل تے صرف سنیاں بولنا، باقیاں دی میں نے سبحان اللہ چاہی دی بھی نہیں۔ سمجھ آئیے میری گل نہیں؟ ایک خلیفے دا انکار کر کے قیامت تک لانتی، جنہ ترہ دا کیتا۔ تاجدار صداقت دا ذکر میں نو کرنا پہنا، آج کل میں ہر تقریر اچ کر رہے ہیں، اور اے وقت دی ضرورت بھی ہے۔ صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ، صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہوئے ثبوت دے وہ، فرق جے اس دی غلامی اندر کوئی آیا ہوئے ثبوت دے وہ، فدت دا پیسہ جے ذات اپنی تے لایا ہوئے ثبوت دے وہ، رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو گل اے منا نہیں سکدا، نبی دے ناتوں جو گھر لٹاوے او باغ زہرہ دا کھا نہیں سکدا۔ اینا لوکاں نو صرف اینا پوچھو، اگر کوئی اپنے آپ نو حسینی سید بھی اکھائے تے نالے جناب تاجدار صداقت خلیفہ بلا فصل افضل البشر بعد الانبیاء جناب سیدنا و مولانا ابو بکر صدیق تو منہ پھیرے، انہوں آکھیں حضرت اپنے آپ کو سید کہنے والے ذرا شجرات دس، ذرا شجرات دس۔ آکھے گا میں امام جعفر صادق کی اولاد میں سے ہوں، انہوں پوچھ امام جعفر صادق کی دا پتر ہے، وہ دسے گا کہ امام محمد باقر دا شہزادہ ہے، انہوں پوچھ امام باقر کی دے شہزادہ ہیں، انہوں دسنا پہے گا کہ امام باقر امام زین العابدین دے شہزادہ ہیں، پھر امام زین العابدین کی دے شہزادہ ہیں، امام حسین دے شہزادہ ہیں، تے امام حسین کی دا پتر ہے، مولا علی دا پتر ہے۔ میں کہا اتھے تے اپڑ گئے ہیں، ذرا اے دس امام جعفر صادق دے ابا جی دسے نہیں، اماں جی کہیں دسنی ہیں؟
امام جعفر صادق دی والدہ کون ہے؟ یہ کس دسنا ہے؟ اے امام احمد رضا دا منن والا ہی دس سکدا ہے نا، اے تاجدار صداقت دا نوکر ہی دس سکدا ہے نا کہ اگر امام جعفر صادق آپ دے والد امام باقر نے تے آپ دی والدہ حضرت ام فروہ ہے، اگر آپ دے والد حضرت امام زین العابدین نے، آپ دی والدہ دے والد حضرت قاسم نے، اگر حضرت امام زین العابدین دے والد امام حسین نے، کہ حضرت امام جعفر صادق دے نانا دے والد حضرت محمد نے، تے اگر حضرت امام زین العابدین دے والد امام حسین نے، تے امام جعفر صادق دے نانا حضرت قاسم دے باپ محمد دے باپ ابو بکر صدیق نے، اگر امام جعفر صادق حضرت امام باقر دا شہزادہ جدا پردادا علی ہے، او دا پڑنانا صدیق اکبر، اگر حسینی سید کھائے داد کیوں علی تک اپڑے، نان کیوں صدیق تک نہ اپڑے، او ہندوستان دی تقسیم تو بعد دا سید ہو سکتا ہے، اصلی حسینی سید نہیں ہو سکتا، قطن حسینی سید نہیں ہو سکتا۔ اور پھر ایک گل اور میں توڑے نال شیئر کرا، حضرت علی اکبر بھی امام حسین دے بیٹے سن، پتہ نہ تو کربلا شہید ہوئے، حضرت علی اصغر بھی شہزادے سن، کربلا شہید ہوئے، امام زین العابدین بھی تے آکھیا سی ابا جی میں جاواں، فرمان نہ تو نہیں جانا، تیرے تو میری نسل چلنی، ادھی کی حکمت ہے، علی اکبر نو چھوڑ دے، علی اصغر نو پیچھے چھوڑ دے، میں آکھیا میرے پیر حسین تھوڑی جی وضاحت کرو، علی اکبر پیچھے نہیں چھوڑے، علی اصغر نہیں چھوڑے، اے امام زین العابدین نو پیچھے رکھیا جی اپنی اولاد اور نسل چلان واسطے، آپ نے دسیا اس واسطے علی اکبر ام لیلہ دا پتر ہے، علی اصغر ام رباب وچوں ہیں، تے زین العابدین شاربانو وچوں ہیں۔ میں آکھیا دی حکمت کی ہے، فرمایا شاربانو ایران جدو فتح ہویا، فاروق اعظم دا دور سی، ایک قیدی بن کے آئی، میرا نکاح اس بی بی نال عمر ابن خطاب کیتا سی، میں چاہیا میری اولاد وچوں اس بی بی دا جمعہ پیچھے چھڑا، کل کوئی میری نسل وچوں اصلی نسلی حسینی سید ہوئے، نکاح والوے کے عمر نظر آئے، نسب والوے کے علی شیر خدا نظر آئے، یہ تھے اللہ حق چاریا۔ میری گل دی سمجھ آ رہی ہے؟ ایک کوئی نکھیڑا پا کے تے دسے اے جدائی کیویں پہ سکدی؟ حقیقت اے وے جس طرح شاہ صاحب فرما رہے سن، اور میرے اعلیٰ حضرت نے یہ سانو عقیدہ دیتا، اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ۔ اسی حضور دی آل دے بھی نوکر، سرکار دے اصحاب دے بھی نوکر، جنہوں میرے نبی دی سمجھ آ گئی۔ سمجھ تو مراد اے نہیں کہ حضور دی حقیقت نو جان گیا، حقیقت صدیق اکبر بھی نہیں جان گیا، مطلب اے کہ حضور دی عزت دا پتہ چل گیا کہ عزت کرنی کینجے۔ بخاری دے اندر عروہ بن مسعود ثقفی جدو ایمان نہیں سن لے آئے، حدیبیہ دے مقام تے کافرہ نے اپنا جاسوس بنا کے بھیجیا کہ جاؤ جا کے پتہ کرو کہ مسلمان کی کر رہے ہیں۔ انہاں آ کے حالات دا جائزہ لیا، جا کے کافرہ نو آ کے ابھی موڑ جاؤ بھائی، تسی مسلمانہ نال نہیں لڑ سکتے۔ انہاں کہا کیوں نہیں لڑ سکتے؟ اسلحہ زیادہ ہے، افرادی قوت زیادہ ہے۔ آکھے نہیں اسلحے دی تے گل ہی نہیں۔ انہیں آکھا کیوں نہیں پھر لڑ سکتے؟ عروہ بن مسعود ثقفی نے آکھیا کیونکہ وہ اپنے نبی دی عزت بڑی کر دیں۔ بھئی میں ڈر گیا جے وہ عزت بڑی کر دیں، پتہ لگا اودوں تو لے کے ہون تک بے ایمان جدو بھی ڈریا نبی دی عزت تو ڈریا، جدو بھی بے ایمان ڈریا میرے نبی دی عزت تو ڈریا۔ کافرہ پوچھیا بھی کیوں عزت دا کی سٹائل ویکھیا، کی انداز ویکھیا؟ ہو سکا جو میں ویکھیا نا، میں انج شاہ نجاشی کیسر و کسرا دے محلات وچ بھی گیا، انج دی عزت میں انہاں دی بھی نہیں ویکھی جویں دے اصحاب محمد کریم دی عزت کر دین۔ کی مطلب کیویں دی عزت ہے؟ کیا مصطفیٰ نکھاں اپنی پلکاں بچھان دے؟ کہ نہیں یہ گلاں پرانیاں ہو گئی، پھر کی کر دیں؟ کہ میں ویکھیا جس وقت نبی وضو کر دیں تے اپنا لعاب سٹ دینا تے میں ویکھیا او صحابہ لعاب تھلے نہیں ڈگن دیں،
او لواب جس وقت نبی کھنخار سٹن نا وضو کر دیاں حضور تھوک مبارک سٹن لگ دیں اللہ وقات فی کفی میں ویکھدا کوئی نہ کوئی صحابی ہتھیلی اگے کردا تے میں ٹچ کڈ کے آیا جڑے محمد دا لواب نہیں ڈگن دیندے مصطفیٰ دا خون کیویں ڈگن دین گے اے عزت مصطفیٰ ہے جی میں صحابہ عزت کی تھی بلکہ اللہ فرماندہ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا انج ایمان لے آؤ جی میں مصطفیٰ دے صحابہ ایمان لے آئے پھر تسی ہدایت یافتہ ہو جاؤ او کیویں دا ایمان ہے حضرت سمیہ اسلام دی پہلی شہیدہ عورت ہے شہادت دا سلسلہ اسلام وچ عورت تو شروع ہویا حضرت عمار بن یاسر دی والدہ مکے دے اندر ہاتھ بند دیتے پیر بھی بند دیتے بن کے ایک لات نال ایک اونٹ بنیا دوسری لات نال دوسرا مخالف سمت کھڑے کر دیتے اور اونٹ تیار نے ڈنڈے لے کے جلات کھڑے امیہ آکھدا اے سمیہ ویکھ اپنے انجام وال اگر دامن مصطفیٰ نہ چھڑیا اسی نہ اٹھان دی کان تے مارنا ڈنڈا ایک اینج نسے گا ایک اینج نسے گا تیرا بدن چڑ جائے گا حضرت سمیہ نے آکھیا دنیا دے کتیو مینوں دسو نا تسی ڈنڈا مار کے ویکھو سمیہ چڑ سکدی ہے محمد تو پھر نہیں سکتی یا رسول اللہ یا رسول اللہ اے انداز ہے میرے نبی علیہ السلام دے نوکران دا حضرت بلال نال کیڑا ظلم ہے جڑا نہیں ہویا میخا ٹھوکیاں گئیاں گرم لوہے دیاں سلاخاں آگ وچ آگ بنا کے جسم وچ لائیاں گئیاں چربی چ دھوئیں نکلے ایک والا بلال آکھیا حلق پہ تیغ رہے سینے پہ جلاد رہے لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد جان جا سکتی ہے محمد دا دتا ایمان نہیں جا سکتا حضرت فاروق اعظم جدو حالت کفر وچ سن انہاں اپنی ہمشیرہ نال کی کچھ نہیں کی کتنا ماریا زمین تے پٹخیا ٹھوکراں ماریاں انہاں بھی آکھیا سا کڈ کے پھر مار تواڈی سبحان اللہ تے سبحان اللہ جناب عمر دی ہمشیرہ آکھیا اے عمر تازہ دم ہو لے ساتھ کڈ پھر مار اساڈے سینیاں وچوں جان جا سکدی ہے محمد دا دتا ایمان نہیں جا سکدا ہن عمر نے ویکھیا میں مار مار کے تھکیا عاشق مار کھا کے نہیں تھک دے عاشق دا جواب ہے کہ جنہ دکھاں وچ میرا سونا راضی اسا سکھ انا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیا اے انہاں نو پوچھ جنہ مارا کھا دیاں نا سی تے بنے بنا اسٹیج تے سونے صوفے سجے نہ کے بیٹھ بن پھب کے چنگے کھانے کھا کے بیٹھے اے جنہ قربانیاں دیتیاں اسلام واسطے انہاں نو پوچھ طبقات ابن سعد دے اندر ایک روایت ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام احد دے میدان وچ نے حضرت مولا کائنات علی شیر خدا کرم اللہ وجل کریم آپ نو پوچھیا گیا نا اے علی سارے صحابہ وچوں بہادر سب تو کون ہے شجاع کون ہے بہادر مولا علی دی گواہی سن حضرت مولا علی شیر خدا فرمایا سوچیا نہیں بھی میں سوچاں کیڑا بہادر ہے سوال کیتا کہ سب تو بڑا بہادر کون ہے تہاڈی نگاہ وچ مولا علی فرماندے نے ابو بکر کون پوچھیا گیا او کیویں اندازہ تانوں ہویا ہے حضرت مولا علی فرمایا جدو احد دا میدان لگا نا تے پوچھیا گیا فلاں فلاں مقام تے کھڑا ہوئے فلاں فلاں تے فلاں فلاں تے تیر اندازہ نو روکن والے فلاں جگہ تے پوچھیا گیا حضور علیہ السلام واسطے عریش بنایا جائے حضور دا پیرا کون دے گا ہر کوئی سوچی پہ گیا اس تو نہیں کہ پیرا نہیں دے سکتے سوچی اس تو پیا کہ اگر سرکار نو خراش بھی آ گئی معمولی جہی تے آکھن گے تو چنگا پیرا دیتا ہے مصطفیٰ دا ہر کوئی اس گل وچ سوچی پیا جدو اعلان ہویا کہ حضور دا پیرا کون دے گا باقی سوچ رہے ان کے کون بولے صدیق اکبر آکھیا اے ذمہ واری میں چک لیں مولا علی فرمایا سانو ادو پتہ لگا سب تو بڑا بہادر ابو بکر صدیق ہے
ادھر صدیق اکبر حضور دا پیرا دے رہے، حضرت شماس بن عثمان دی نگاہ پئی نا کہ چاروں پاسوں کافر تیر لے کے آ گئے، طبقات دے اندر روایت ہے چاروں پاسوں کافر تیر لے کے آ گئے. ہن صدیق اکبر بھی اتنے تشریف فرما نے، اتنے تک حضرت شماس بن عثمان دوڑے جا کے حضور دے آسے پاسے نا این سپیڈ وچ گھومنا شروع کر دیتا. اتنی سپیڈ وچ گھومے نا ادھروں کافراں تیر چھڑے، تیر مک گئے. ایک تیر حضور وال نہ گیا، کوئی شماس دے سینے تے لگا، کوئی بازو تے لگا، کوئی ران تے لگا، کوئی پیشانی تے لگا، پورا جسم تیراں نال پرو دتا گیا. کافراں دے تیر مک گئے. شماس ادھر منہ کر کے آدے نا دنیا دے کتے ہو تیر مک گئے جے محمد دے غلام دا سینہ تے اجے بھی آ گیا. سینہ تان کے آکھیا میں تے اجے بھی حاضر ہاں. لیکن کافر نس گئے، اے تے اجے ایک کے تے پیچھے صحابہ اجے باقی نے کثیر تعداد وچ. ہن کی ہویا؟ حضرت شماس بن عثمان جدو جامع شہادت نوش کیتا، گل بڑی سنن والی ہے، جدو جامع شہادت نوش کیتا شہید دا غسل بھی نہیں تے کفن بھی نہیں. عرض کیتی گئی یا رسول اللہ شماس شہید ہو گئے. حضور فرمایا چک کے دفن کر دو. آقا جنازہ؟ فرمایا نہیں پڑھنی. کیوں نہیں پڑھنا؟ یا رسول اللہ شماس شہید ہو گئے جنازہ نہیں پڑھنا. فرمایا نہیں دا جنازہ نہیں پڑھنا. آقا کیوں نہیں پڑھنا؟ میرے مصطفیٰ کریم فرمایا جنازہ نیک دا پڑھیا جائے، بخشے ہوئے دا پڑھیا جائے تے او دے واسطے درجات وچ بلندی دا سبب بندا ہے. کسی گناہگار دا پڑھیا جائے ایصال ثواب دا سبب بندا ہے. عرض کیتی آقا اے تے بخشیا ہویا ہے، ایدے درجات دی بلندی واسطے ہی پڑھ لئیے. حضور فرمایا نہیں ایدے درجات دی بلندی واسطے بھی نہیں پڑھنا، کیونکہ میں ایتھے بہ کے ایدہ درجہ ویکھ لیا ہے. جس درجے تے رب انہوں بلند کر دیتا اس تو اگے درجہ ہے ہی کوئی، اس تو اگے درجہ ہی کوئی نہیں. تو پتہ ہے چلیا کس عمل دی وجہ تو فضیلت مل رہی؟ حضور دی عزت تے پیرا دین دی وجہ، میرے مصطفیٰ علیہ السلام دی ناموس تے پیرا دین دی وجہ تو. جس صدیق اکبر نے ہر محاذ تے میرے مصطفیٰ دا پیرا دیتا، ہر مقام تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دا پیرا دیتا. اے پوچھ حضرت عمر کو لو کہ جس وقت کلمہ پڑھ دیں عبادت دا وقت ہوندہ ہے، کھڑکیاں دروازے پردے گرائے جان دیں. عرض کی تھی یا رسول اللہ کی ہون لگا؟ فرمایا عبادت. آقا پھر لوگ کے کیوں؟ فرمایا کسی نے اعلان کیتا سی جڑا بلند آواز نال یا بیت اللہ دے سامنے اللہ دا نام بلند کرے گا بیوی بیوہ تے بچے یتیم کر دیاں گے. حضرت عمر قدمہ سر رکھ کے عرض کیتی سونیا یا میں نو خدا کو لو منگنا نہیں سی، جے منگیا جے نا ہون پھر کافرانو دسنا نہ پوے عمر کلمہ پڑھ لیا، کافرانو آپ پہ پتہ لگ جائے. پتہ کمیں لگے تسی بیت اللہ کو جا کے سجدہ کرو، عمر کھلو کے پیرا دے. اور پھر جدو میرے مصطفیٰ کریم علیہ السلام دار ارکم تو چلے، حضرت عمر لوکاں دے بوئے کھڑکاندہ انہوں نے نکل ابو جال، عمر مصطفیٰ دا کلمہ پڑھ لی. اور نکل ابو لاب، عمر مصطفیٰ کریم دا غلام بن گئی. او تبا شہبہ آؤ محمد کریم رب دا سجدہ کرن لگے جے. کسی بیوی بیوہ کرانی بچے یتیم کرانے ڈک کے دیکھے، کسے دی جرت نہیں، کسے دی جرت؟ کیونکہ ان الشیطان یفر من ذل عمر، جدے سائے تو شیطان ڈرے، کسی بیمان دی کی جرت عمر دے سامنے کھلو جائے. یہ ہمیشہ یاد رکھیا جے عمر دے نیڑے نہ بیمان لگ سکدا نہ شیطان لگ سکدا. میری گل نو محسوس کرو میں کی آکھے. تبدیلی والا ماحول ہے، ذرا تبدیلی محسوس کر کے آکھو سبحان اللہ. اس واسطے میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عزت سب تو مقدم، میرے نبی علیہ السلام دی عزت. اور پھر ایمان صحابہ دا سیمپل قرار دیتا بھی ہیں جی ایمان لے آنا جائے. پھر انہوں دا ایمان کنج دا ہے. جناب ابو بکر صدیق دا ایمان ویکھ لے، جان بھی قربان، سپ دے منہ چڈی رکھ کے جان دی بازی لا دیتی، مال بھی قربان کر دیتا، ہجرت دی رات اولاد بھی گھر چھڑ دیتی، میرے نبی دا سنگ نہیں چھڑیا. بدر دی جنگ وچ سکا پتر کافرہ نال، صدیق میرے نبی نال. بعد وچ حضرت عبد الرحمن نے کلمہ پڑھیا سی تے پھر عرض کیتی ابا جی کئی بار میری تلوار تھلے آئی سو بدر وچ، میں ویکھیا میرا باپ ہے میں تلوار روک لئی. جناب ابو بکر صدیق فرمایا تو تے تلوار روک لئی سی کدی ایک باری آندا میری تلوار تھلے. میں تینوں دسدا میریاں رشتہ داریاں کدے نال نے تے وفاداریاں کدے نال. یہی گل جناب فاروق اعظم نے کیتی جدو بدر دے قیدیاں بارے چ مشورہ ہویا کہ کی کیتا جا. حضرت عمر نے آکھا جڑا میرا لگدا میرے حوالے کرو، میرا رشتہ دار صدیق دا رشتہ دار دے حوالے کرو.
حمزہ دا بھرا دے حوالے کرو، جڑا جدا رشتہ دار ہے اپنے ہتھاں نال انہاں دیاں گردناں قلم کرن۔ اے ایمان، عثمان غنی تو پوچھ، حدیبیہ دے مقام تے جدو میرے نبی ٹھہرے، حضور فرمایا عثمان جا جا کے کافراں نال گل کر، اسی لڑن نہیں آئے، اسی عمرہ کرن آیا، سانو کرن دیتا جائے۔ حضرت عثمان آئے، آ کے گل کیتی تے کافراں کہ عثمان او کعبہ، او حجر اسود، او زمزم، پانی بھی رج رج کے پی، طواف بھی رج رج کے کر، حجر اسود بھی رج رج کے چوم، اساں تیرے نبی نو نہیں کرن دینا۔ حضرت عثمان ادھروں منہ انج کر کے آکھیا اللہ دی عزت دی قسم ہے، جب تک میرے مصطفیٰ کعبے وال نہیں ویکھنا عثمان اودے ویکھنے۔ وہی باتاں کیڑے کھاتے دیاں حضور تو منہ پھیر کے کیتیاں جان، میرے نبی تو مخ پھیر کے کیتا جائے۔ آج لوگ سانو دین دس دیں جی نبی کا خیال آ جائے نماز نہیں ہوتی، عثمان تے کعبے والی عبادت چھوڑ رہے ہیں، میرے مصطفیٰ دی عزت بھی مقدم رکھ رہے ہیں۔ اگر یہی گل کرنی تے پھر بخاری دے اندر حدیث ہے، میرے مصطفیٰ کریم علیہ السلام مصلی تے کھڑے امامت کرا رہے ہیں، حضور علیہ الصلوۃ والسلام انج آسمان وال ویکھیا، ہاتھ بڑھایا، پھر تھلے کیتا، پھر نماز جاری رہی۔ جدوں نماز مکمل ہوئی صحابہ عرض کیتی یا رسول اللہ، اے عقیدہ میں صحابہ دا دس رہے ہیں، صحابہ عرض کیتی یا رسول اللہ نماز دا حکم تبدیل تے نہیں ہو گیا؟ سوال دا سٹائل ویکھو، اے نہیں آکھیا جی آج تسی کی کیتا تے تے نماز ٹوٹ جاندی، نہ عرض کیتی سونے نماز دا حکم تبدیل تے نہیں ہو گیا، پتہ شریعت بنانا والا نبی آپ ہے، ہو سکتا نماز انج پڑھنی آج تو بعد۔ حضور فرمایا نہیں نماز دا طریقہ ہوئی ہے، تے پھر تسی آسمان وال ویکھ کے ہاتھ اتے چکے پھر واپس آئے۔ اچھا حضور بھی نہیں آکھیا بھی تسی نماز پڑھ رہے سو یا میرے وال ویکھ رہے سو؟ انہاں سوال کیتا، میرے مصطفیٰ کریم جواب دے رہے، حضور علیہ السلام نے فرمایا ہاں جیڑا اے میں عمل کیتا، میں کھلوتا مصلی تے ساں، نظر میری جنت دے اندر ایک انگوراں دے گچھے تے پہ گئی۔ یہ بخاری چے جڑے مولوی آدھے نے کہ نبی کو پیٹ پیچھے کا پتہ نہیں، انہوں پتہ نہیں کتنے پڑھے، حالانکہ بخاری چے حضور جنت وچ ویکھ رہے ہیں بھئی سرکار دی نظر جنت وچ انگور دے گچھے تے پہ گئی۔ فرمایا میں توڑن لگا بھئی تانوں چکھاواں، اوتھے چھوڑ کے میں واپس آ گیا بھئی تساں جنت جا کے کھا ہی لینا، یومنون بالغیب دی لذت نہ ختم ہو جائے۔ میں انہوں انجی رکھیا تے میں واپس آ گیا، نماز جاری رہی۔ ہن دسو حضور کدے خیال جنت اپڑے سن؟ امت دے خیال ہے نا، حضور امت دے خیال ہے جنت پہنچے تے جنت چو پھر ہاتھ واپس کیتا، نماز جاری رہی۔ یار نبی دے خیال ہے امتی آ جائے، نبی دی نہیں ٹوٹ دی، تے جے امتی دے خیال ہے نبی آ جائے غلام دی کیویں ٹوٹ سکے؟ کیا کرم کیا تیری یاد نے ہمیں آ ستایا نماز میں، میرے وہ بھی سجدے ادا ہوئے جو قضا ہوئے تھے نماز میں۔ اقبال آکھیا مجھے کیا خبر تھی رکوع کی، مجھے کیا خبر تھی سجود کی، تیرے نقش پا کی تلاش تھی میں جھکا رہا تھا نماز میں۔ خواجہ یار محمد فریدی آکھیا محمد محمد پکیندے گزر گئی، احد نال احمد ملیندے گزر گئی، حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھورے ڈاچیاں دے چمیندے گزر گئی۔ تے عشق والیاں نال واسطہ ہوئے نا عقیدت دیاں تے عشق دیاں گلنا تاں پتہ لگے۔ جس بلکہ تاریخ دمشق دے اندر میں نے پتا عبید کی چاندہ ہے، میں وہ کردہ عبید چشتی ہے نا، تاریخ دمشق ابن عساکر اور 10ویں جلد اندر بڑی خوبصورت گل لکھی، حضرت بلال حبشی دے ایمان لے آن دا واقعہ کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام ابتداء اسلام مکی دور ہے، حضور غار وچ عبادت کر دیں تے صدیق پہرا دیں دیں، گل پہرے دی شروع ہوئی، صدیق پہرا دیں دیں۔ ایک دن حضور علیہ السلام غار وچ نے محسوس کیتا کہ باہر کوئی آیا ہے۔ حضور فرمایا ابو بکر ذرا باہر ویکھی، لگ دے کوئی بکریاں لے کے آیا۔ حضرت ابو بکر اٹھے باہر ویکھیا، عرض کیتی جی یا رسول اللہ حبشی غلام ہے۔ حضور فرمایا انہوں پوچھ تیرا نام کی؟ حضرت ابو بکر پوچھے آنا لیا کی نام آئی؟ آکے آنا بلال، میں بلال ہاں۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے دسیا یا رسول اللہ بلال نہ دسیا۔ حضور فرمایا انہوں پوچھ میں بکری دا دودھ پینا چاہنا، پین دیں گا؟ حضور اندر نے، صدیق غار دے بوئے کھلوتے ہیں، ایک گل کی تھی تے صدیق ٹر پہ بلال وال، حضور غار دے دروازے تے آگئے، صدیق بلال کھل گئے، بلال دی توجہ صدیق اکبر وال۔ حضرت ابو بکر صدیق نے فرمایا اندر میرے محبوب جلوہ گر نے تے او فرما رہے ہیں کہ میں بکری دا دودھ پینا چاہنا، پین دیں گا؟
حضرت بلال نے آکھا بھی بکریاں تے کمزور تے لاغر نے کہتے تو انہوں پتہ ہے کسی دے تھانا ہی دودھ ہے ہی کو نہیں، میں کتھوں دیاں اتنی گل کیتی تے سرکار ادھروں بولے. میرے آقا نے آواز دیتی بلال. جدوں بلال دے کناں وچ آواز آئی بلال سرکار ول ویکھیا پہلی نظریں لٹ لیا سانو تیرے ہار شنگارا قاتل نین تے کندل زلفاں پیاں دوروں مارن مارا کسے نو کول نہیں پھڑکن دتا تیرے حسن دے پہرے دارا ہک ہی کلا تو نہیں آزم ایتھے ہو گئے قتل ہزارہ. بلال پہلی نگاہ آقا ول ویکھیا بلال ویدا ہی رہ گیا. سرکار مسکرا پے آقا نے فرمایا اے بلال اجازت دینا تیرا کم ہے بکریاں کولو دودھ لینا محمد دا کم ہے. اے بلال اجازت دے. حضرت بلال آکھیا اجے کلمہ نہیں پڑھیا یہ بھی نہیں پتا اے ہستی کون ہے. آکھن لگے جی میری کی جرت انکار کراں تسی سونے ہی بڑے ہو کتنے سونے. اے جس ویکھیا اونوں پوچھ میرے گولڑے دے تاجدار فاتح قادیاں خواجہ خواجگاں حضرت مہر علی شاہ ویکھیا ویکھ کے آکھیا اس صورت نو میں جانا تھا کہ جانے جہانا تھا سچ آتھا تیرا بدی میں شانہ تھا جس شان تو شانہ سب بڑھیا جس شان تو شانہ سب بڑھیا. بلال آکھن لگا میں انکار نہیں کردا بکریاں تو آڈے سامنے میری طرفوں اجازت ہے. آقا کریم فرمایا اے دس انہاں وچوں کمزور تے لاغر بکری کیڑی سب تو بڈی کیڑی جدے تے تینوں بالکل امید نہیں. بلال نے ایک بڈی بکری ول اشارہ کیتا میرا وجدان آکھدا ہے بکریاں بھی تڑپ دیاں ہون گیاں کاش اشارہ میرے ول ہو جائے ہر جانور دی خواہش ہوئے گی. لیکن بلال ایک بڈی بکری ول اشارہ کیتا اس بکری سر زمین تے رکھیا رینگ دی رڑ دی آقا دے قدمہ وچ آئی آکھدی ہوئے گی تیرے آستاں پہ آئے تیری یاد کھینچ لائی رکھے خدا سلامت تیرے در سے آشنا. سرکار دے قدمہ بھی چائی آکے سر رکھیا میرے آقا دی پشتے ہاتھ پھیریا رحمت والا ہاتھ لگن دی دیر سی اس لتاں چوڑیاں کیتیاں اودیاں کھیریاں او دے تھن دودھ نال بھر گئے. آقا نے دودھ چویا بھانڈا بھریا پہلے آپ نوش فرمایا پھر بھریا پھر ابو بکر نو دیتا پھر بھریا فرمایا بلال تو ہی پی. ہن جدوں سرکار اے دودھ پلا کے پی کے فراغت حاصل کیتی خیر و برکت دی دعا دے کے آقا غار دے اندر چلے گئے. صدیق بھی دعاواں دیندے ٹر گئے. بلال نو پوچھنا یاد ہی نہ رہیا کہ اے ہستی کون ہے اے صورت کون ہے میں جاندا نہیں ایڈا سونا پہلی بار ویکھیا اے پوچھنا یاد ہی نہ رہیا. بلال واپس آئے بکریاں واڑے وچ ڈکیاں راتی پاسے برتن کہ کدوں سویر ہوئے میں پھر سونا ویکھا بکریاں لے کے جاواں کوئی راتی نیندر نہیں آندی کیونکہ عارف کھڑی فرمایا رات پئی تے بے دردانوں نیند پیاری آوے
درد مندانو تانگ سجن دی یارو ستیا آن جگاوے بلال پاسے پرتے نیندر نہیں آندی سویر کدو ہوئے تے پھر جدو سویر قریب آئی ہن بلال اٹھیا ڈنڈا چکیا بکریاں کمزور ٹردیاں نہیں مار مار کے جلدی اپڑاواں کیونکہ سونا ویکھنا ہن بلال جدو واڑا کھولیا بکریاں پہلے ہی ٹکرا پیا مارن اے بلال کلا عاشق تو نہیں اسی بھی سونے دا دیدار کرنا چاہدیاں بکریاں اگے اگے نس پیاں بلال پیچھے پیچھے بکریاں اگے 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 بھی سن چکے ہو میرے چراغے گولڑا کی فرمایا ایک میں ہی نہیں پر قربان زمانہ ہے رل کے آنکھو ایک میں ہی قربان زمانہ ہے جو رب دو عالم کا محبوب یگانہ ہے ہن بکریاں غار دے بوئے پہنچیاں آقا کریم غار دے اندر بلال بھی پہنچ گیا سرکار فرمایا ابو بکر ویکھ لگ دئی بلال پھر آگئے صدیق آئے ویکھیا جی یا رسول اللہ بلال آگیا نظرہ غار وال سرکار اندروں باہر آئے عرض کیتی سونیا آج کیڑی بکری پیش کرا آقا نے فرمایا اوے آج تے چون دی بھی ضرورت نہیں پوے گی آقا تشریف لے آئے بلال ابو بکر دے نیڑے لگے اے ابو بکر اے ہستی کون ہے جناب ابو بکر دسیا میرے آقا و مولا میرے ماوا و ملجا تاجدار ختم نبوت جناب سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے مدنی تاجدار ساڑھے آقا کریم نے اتنی گل کیتی بلال کہن لگا میں نو شک تے پہ گیا سی میں پک کرنا چاہتا سا قدمہ تے ہاتھ رکھ کے آکھیا سونیا ہن کلمہ پڑھاویں گا قدم تاں چھڑاں گا بلال قدمہ تے ہاتھ رکھ کے آکھدا ہوئے گا تیرے قدموں میں آنا میرا کام تھا میری قسمت جگانا تقریر مکن لگی میری سنا خان بھی تشریف لے آ چکے ہیں باقی تقریر میں تو انہوں جے چند چڑھ گیا کل پھر پرسوں سناواں یکم ربیع الاول تے جے چند نہ چڑھیا تے پھر اگلے دن اشتہار لگا ہے تو سن پڑھ لیا یہ میں نے نہیں پتا آنا کتنے اچھا ٹھیک ہو او قبرستان دے اندر جڑی مسجد میرے اباؤ اجداد دیاں قبراں میں اوتھے ہی آکھو سبحان اللہ انشاءاللہ اوتھے پھر نانے نانے نوں بھی سناواں گے گل کتنے پہنچی سونے اچھا چلو سارے رل کے پڑھیے کہ تیرے قدموں میں آنا میرا کام تھا میری قسمت جگانا فیض جاری تیرا تا قیامت رہے تیری نبیوں پہ قائم امامت رہے تیری محبوب چوکھٹ سلامت رہے فیض رحمت لٹانا تیرا کام ہے فیض رحمت لٹانا بلال کلمہ پڑھیا غلام سی جناب صدیق اکبر نے بلال دی قیمت ادا کر کے آزاد کروایا
جس وقت بلال ابن اساکر دے مطابق جس وقت بلال نے کلمہ پڑھیا عبداللہ بن جدان دا غلام سی، بلال دا کلمہ سن کے عبداللہ بن جدان نے امیہ دے حوالے کیتا، پھر امیہ نے مارنا شروع کیتا، پھر جناب ابوبکر صدیق نے گورا غلام اور قیمت ادا کر کے بلال نو آزاد کرایا، اور حضرت عمر بھی آدھے سن سیدنا بلال، پھر سردار منیا صحابہ نے، اور پھر جس وقت مکہ فتح ہویا میرے نبی کھڑے نے، صحابہ دی کثیر تعداد موجود ہے، حضور فرماندے میرا بلال کتھے؟ عرض کیتی سونے حاضر ہاں، فرمایا کعبے دی چھت تے چڑھ تے نظارہ کر، اے اوہی گلیاں جنہ گلیاں تینوں گھسیٹیا جاندا سی، تیرے سینے تے بھاری پتھر رکھے جاندے سن، تینوں کنڈیاں تے لٹایا جاندا سی، تیری زبان تے اگ دے انگارے رکھے جاندے سن، ذرا چھت تے چڑھ تے انہاں نوں دس عزتاں کعبے دی وجہ تو نہیں محمد دی نگاہ دی وجہ جتیاں بھی استن مصطفیٰ کریم علیہ السلام دی وجہ تو سرکار فرما اتے چڑھ جا، بلال کعبے دی چھت تے کھڑے ہو گئے، اذان دا وقت آیا، حضور فرمایا اذان اتے ہی کھلو کے دینی ہے، تھلے نہیں لینا، پوچھیا ہونا خطیبانہ انداز، آقا منہ کدھر کرا، حضور فرمایا ہونا نا میرے وال کر، میرے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ، آپ فرماندے نا حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، بلال کعبے دا کعبہ دیکھ رہے ہیں، بلکہ اہل عشق فرماندے بیت اللہ دے اتے جڑا پرنالا ہے نا، پرنالا اس پرنالے نو انج لگا ہے نا تے دا رخ مدینے والے، اجی میں اسی آئیے نا بورڈ لگا ہوندہ ہے، خوشاب اس طرف شاہپور اس طرف، اور ڈائریکشن بورڈ ہوندہ ہے تیر دا نشان، بیت اللہ دی چھت تے او جڑا پرنالا لگا او دا رخ کس والے؟ مدینے والے، ساتھ چکر لا اس ڈائریکشن نو ویک، او ڈائریکشن تن دس رہی چکر اتھے لائے قبولیت اوتھے ہوندے، میرے اعلیٰ حضرت فرماندن حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو، خوب زمزم تو پیا خوب بجھائیں پیاسیں، خوب زمزم تو پیا خوب بجھائیں پیاسیں، آؤ جود شاہ کوثر کا بھی دریا دیکھو، آؤ جود شاہ کوثر کا بھی دریا دیکھو، خوب آنکھوں سے لگایا ہے غلاف کعبہ، کسر محبوب کے پردوں کا بھی جلوہ دیکھو، کسر محبوب کے پردوں کا بھی جلوہ دیکھو، غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا، بھئی غور نال سنو کعبہ بھی کچھ آخدہ پہ آجے، غور سے سن تو رضا کعبے سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو، میری آنکھوں سے میرے پیارے کا روزہ دیکھو۔ تو دوستانے گرامی اسی خوش بختاں خوش نصیباں، حضور دا میلاد ہوئے، میرے نبی دے اصحاب دی یاد ہوئے، میرے نبی دی آل بیت اطہار دی یاد ہوئے، ولیاں دا ذکر ہوئے، اے اللہ نے سنیاں دے کھاتے چ لکھے، اسی خوش بختاں خوش قسمتاں، شاہ صاحب یہی فرما رہے سن، اسی ادب والے ہیں، جس دی عزت میرے نبی دی وجہ تو سنی ہر ایک اس ادب والی تھان دا ادب کرتا ہے، اللہ تعالیٰ زندہ رکھے تے ادب والیاں وچ، موت آئے ادب والیاں وچ، انشاءاللہ پھر کسی موڑ تے ملاقات ہوئے گی۔ میری گل بھی اوہی ہے جڑی شاہ صاحب کی، کوئی بندہ اٹھے نا، آقا کریم دے ثنا خان تشریف فرمانے اپنے خوبصورت انداز نال تانوں معزوز کرنگے، وآخر دعوایا ان الحمد